الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، عصر دی نماز دے ٹائم دے اندر اسی انشاءاللہ بیان جیہڑا ہے اس نوں ختم کر دینا ہے اور اونی دیر تک میں تہاڈے نال گفتگو کرنی ہے۔ انہاں دوستاں نے بڑی محبت اور عقیدت نال مل کے اپنے اس ڈیرے تے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر پاک دی محفل پاک سجائی ہے۔ اور بڑی محبت نال انہاں نے بڑا سوہنا انتظام کیتا ہے تے سویر دا محفل شروع ہے اور تسی بہہ کے ذکر سن رہے ہو۔ اس ڈیرے تے ذکر ہو رہیا ہے اور ذکر دی برکت نال اللہ دی رحمت وس رہی۔ ایہہ ساڈے مدرسے دے طلباء میرے توں پہلاں تہاڈے اگے بیان کر رہے سن۔ سندا رہیا میں، تسی وی سنیاں نیں۔ ایہہ جیہڑی تہانوں طالب علماں دی، انہاں بچیاں دی گفتگو سنائی ہے نا، ان دا وی اک مقصد ہے۔ اور او ایہہ وے کہ تہانوں پتہ لگ جائے کہ ایہہ جیہڑا درس درس دا رولا پیا ہے، اوتھے کجھ کم وی ہوندا پیا ہے۔ ایہہ بچے جدوں سن ڈھیتے نیں نا، اودوں ایہہ بولن والے نہ ہے۔ انہاں نوں تیار کیتا ہے اور کر رہے ہاں۔ اور انہاں نوں تیار کر کے اہل سنت دے فکری محاذ تے کھڑا کراں گے۔ ایہہ مجاہد اسلام اسی تیار کر رہے ہاں، اور جیہڑا لوگ ساڈے نال معاونت کردے نیں، او انہاں دی تیاری تے، انہاں سپاہیاں دی تیاری تے خرچہ ہو رہیا ہے۔ ایہہ ساڈی اگلی پروڈکٹ ہے جیہڑی انشاءاللہ ہن مارکیٹ وچ اگوں ایہہ آؤن گے اور نبی پاک سرکار دے دین دا ہوکا دین گے۔ اسی اگر دنیا توں چلے جائیے، اور یقیناً جانا ہے، تو پچھوں کم بند نہیں ہووے دا۔ اسی بندے تیار کر دتے نیں جیہڑے پچھوں کم اوویں کردے رہن۔ ایہہ تہانوں اسی تھوڑا جیہا وکھایا ہے کہ فوجی صاحب ویکھ لو، اسی کم کر رہے ہاں۔ جی سمجھ آ گئی؟ وکیل صاحب، اسی کم کر رہے ہاں، اسی بندے تیار کر رہے ہاں، تہانوں شو کیتا ہے کہ تہاڈی سنیاں دی جیہڑی ساڈے نال محبت ہے یا ساڈے نال تسی معاونت کردے ہو، اگر میں بولنا چپ وی کر جاواں نا، تے اساں ہن بندے اینے تیار کر چھڈے نیں بھئی ایہہ ہن ہوکا آؤندیاں رہنا ہے۔ ہن ایہہ گل کوئی نہیں بھئی شاہ ہوری چپ ہو گئے تے ہن ایہہ تو کم پچھوں بند ہو جانا، ایہہ ہن بند نہیں ہو سکدا۔ ایہہ شاہین پرواز واسطے بالکل تیار ہے۔ انہاں دی جدوں تیاری مکمل ہو جائے گی تے پھر تہانوں ہر پاسے اللہ دے دین دی گونج نظر آندی رہے گی۔ ایہی ساڈا مقصد ہے زندگی دا، اور ایہی ساڈا پیار۔ اسی تہانوں اپنے کجھ بچے چیک کروائے کہ اسی ایہہ کم کر، اور الحمدللہ ایہہ جیہڑے بچے میں تیار کراں گا، ایہہ میں تہانوں بڑی ذمہ داری نال دس رہیا، ایہہ صرف تقریراں والے نہیں ہو سکدے۔ جتھے کسے دا دل ہووے اوتھے کھڑکا لوے، آواز ٹھیک دین گے۔ میں تاں جی سدھا سادہ مولوی ہاں تے مینوں ایہہ مسئلے کوئی نہیں آندے، انج نہ آکھساں۔ مسئلے انہاں نوں سکھا کے کڈھاں گے تے جتھے وی ہووے گی آواز ٹنا ٹن آوے گی۔ بس صحیح، انہاں نوں کسے چھنڈ پھوک کے تیار کیتا ہے، ایویں بھجا کے نہیں گھل دتا۔ ایہہ اصل کم ہے دین دا کہ دین دے مجاہد تیار کیتے۔ دوسرا، ہن جیہڑا موجودہ حالات نیں، انہاں دے بارے تہاڈے نال گل کرنا چاہندا۔ تہانوں ایہہ ایتھے وی پولیس آہندے نیں پئی اے۔ ہاں جی، پولیس مڑ پوندی اے جنہوں پوے۔ جی سمجھ، میں جٹ دس دن فون کر کے، بھئی جی ساڈے پنڈ وی پولیس پئی اے۔ میں کہیا بڑی گل اے جے پے گئی اے ایتھے۔ ایس واری پولیس مولویاں نوں پئی اے۔ تے کجھ بندے بڑے خوش ہوئے نیں، بھئی بڑا چنگا ہویا اے، ایہہ مولویاں نوں پولیس بڑا بھجایا اے۔ خیر، اک تاں میں تہانوں ایہہ دسنا، بس ساری پولیس پاؤن والی نہیں ہوندی۔ پولیس وچ بڑے بڑے درویش تے اللہ دے ولی تے عاشق لگے پھردے۔ ممتاز قادری وی تے پولیس والا ہی آ، اونج وچ پاؤن والے وی ہن۔ جی ٹھیک ہے۔ تے بھائی میرے، میرا رب فرماندا ہے، ولنبلونکم بشیء من الخوف۔ میرا رب فرماندا ہے، میں تہانوں چیک کرنا ہے، آزمانا ہے، خوف زدہ کر کے۔ خوف آزمائش دا حصہ ہے۔ والجوع، تہانوں بھکھیاں رکھ کے چیک کرنا ہے۔ نقص من الاموال، تہاڈے مال وچ کمی ہو سکدی ہے۔ والانفس، تہاڈے جسم وچ، تہاڈی ہڈیاں نوں، تہاڈے جسم دے کسے اعضاء نوں سوٹی لگ سکدی ہے، گولی لگ سکدی ہے، تلوار لگ سکدی ہے، تیر لگ سکدا ہے، تہانوں وی چیکنگ تہاڈی ہونی۔ والثمرات، تہاڈیاں پھلاں دے اندر کمی ہو سکدی ہے، ایہہ وی تہاڈی امتحان ہے۔ اللہ گن کے دسیاں نیں، انہاں انہاں چیزاں تے تہاڈی چیکنگ ہو سکدی ہے۔ میں آزمانا ہے۔ تے مڑ جیہڑا کھڑا رہیا، مضبوط رہیا، پکا رہیا، اللہ فرماندا ہے، وبشر الصابرین الذین اذا اصابتہم مصیبۃ، جیہڑا مصیبت دے وقت محمد کریم نال وفا کردا رہیا، اوہدے نال ہی اللہ وی ہے تے اللہ دا رسول وی ہے۔ وبشر الصابرین، انہاں صبر کرن والیاں نوں اللہ جنت دی بشارت دے دے، جیہڑے کھڑے رہے۔ اور اس مشکل وقت وچ اپنے پیراں تے کھلو کے دین دی گل کر گئے، انہاں دا بیڑا پار ہونا جی۔ مولانا روم مثنوی شریف وچ اک حکایت لکھی ہے، جیہڑی تہانوں پیش کرنا چاہ رہیا۔ مولانا روم، جلال الدین رومی، ایہہ فارسی زبان وچ کتاب ہے، اردو ترجمہ وی آ گیا۔ آپ فرماندے نیں، اک بندہ گیا اس دور وچ سوئیاں نال ایہہ نشان بنیندے آ بندے، پرانے دور وچ کوئی مور بنویندا، کوئی کجھ بنویندا۔ ہن اس دور وچ اینوں سدے نیں ٹیٹو۔ بندے ٹیٹو بنواندے نیں۔ اوہ اک اس دور وچ بندہ ٹیٹو بنوان گیا کہ میں اس نقاش نوں آکھیا کہ میرے نا ایہہ موڈھے اتے شیر بنا، میں ویکھیا لگے شیر ہے۔ سمجھ آئی؟ مولانا روم نے مثنوی شریف وچ لکھیا ہے، بھئی جی میں شیر بنوانا، اوہ بیٹھا۔ اوہ مڑ اس لے سوئی نال بنیندے آئے تے سوئی دی تھوڑی جہی چبھن، سوئی دی چبھن ہوندی ہے۔ اس آکھیا، ایتھے وی فوٹو شیر دی بنا۔ اس جی سوئی لائی نا، ہن درد ہوئی بنوان والے۔ مولانا روم فرماندے نیں، اس آکھیا، کی پیا بنائینا؟ اس آکھیا، شیر دی پوچھلی پیا بنائینا، دم۔ اس آکھیا، یار بڑی درد ہوئی اے، دم رہن دے، دوجا بنا چا۔ اس آکھیا، ٹھیک اے۔ اس مڑ سوئی ماری، مڑ درد ہوئی۔ اس آکھیا، مڑ درد ہوئی، تے اس آکھیا، اوئے ہن کی پیا بنائینا؟ اس آکھیا، پیر۔ اس آکھیا، یار پیر رہن دے، دوجا بنا چا۔ اس جناب اوہ تریجی واری مڑ سوئی بنائی۔ اس آکھیا، ہن کی پیا بنائینا؟ اس آکھیا، منہ۔ اوئے اس آکھیا، منہ رہن دے، دوجا شیر بنا، تے بڑی پیڑ پئی ہوندی، بڑی درد ہوئی۔ اوہ جیہڑا شیر بنان والا، اوہ سوئی منے چ دھری تے اس آکھیا، کرسی توں اٹھ بہو۔ جے درداں برداشت نہ ہوندیاں ہون تے فوٹو نہیں بنوائی دے۔ سمجھ آئی اے کہ کوئی نہیں؟ جے نہ جھلیندیاں درداں تے جا، ٹیٹو بنوان آیا توں۔ پر مینوں ویکھیں آکھن شیر اے، ایہہ ایویں نہیں بندے، درداں برداشت کرنیاں پوندیاں نیں۔ بھائی میرے، ایہہ درداں برداشت کرنیاں پوندیاں نیں، گلاں سننیاں پوندیاں نیں، لوگاں دے طعنے، لوگاں دیاں گلاں، تکلیفاں، ایہہ برداشت کرنیاں پوندیاں نیں۔ تاں ہی تے بھائی یار دا نام زندہ ہوندا اے نا۔ میں اجے وی بندے بالکل اس گل تے یقین نہیں پئے کردے۔ اوہ آہندے، سنیا اے شاہ ہوری وی پھڑے ہوئے نیں، تے اوہ جی پھڑے گئے نیں، تے کتنے اوہ فلانے جی آؤنا کوئی نہیں نیں، تے فلان ہو گیا۔ اسی اسے دن دے چپ کر کے ٹرے آں۔ پولیس والیاں دی مہربانی، انہاں سانوں کجھ نہیں آکھیا۔ اونج دسدے نیں ناں ساڈا وی اتے ہے لسٹ، تے اوہ ساڈے ول کوئی نہیں آئے، تے اسی وی کوئی نہیں انہاں نوں کجھ آکھیا۔ لیکن اسی اپنے دین دی گل کر رہے ہاں، اللہ دے رسول دے دین دا ہوکا دے رہے ہاں۔ جویں پہلاں دیندے آئے، اوویں پئے دینے ہاں۔ اور حکومت نوں ایہہ آہنے ہاں کہ جیہڑے ساڈے علماء تساں پھڑ کے اندر دتے نیں، انہاں نوں باہر کڈھو۔ اور جے تہانوں لگدا اے کہ اساں کوئی جرم کیتا اے، تے بہہ کے ساڈے نال گل کرو، بھئی تہاڈا جرم اے۔ بلا وجہ علماء دین نوں جیل دے اندر بند کر کے تسی عوام نال اچھا سلوک نہیں کر رہے، تے عمران خان صاحب، ایہہ دینہہ ہمیشہ نہیں رہنے۔ ایتھے نواز شریف وی جلے آیا، آہندے آ بالکل پکھو وی پاٹ کے لگدے۔ میاں کیاں توں۔ جٹ آہندے آ بھئی میاں کیاں توں ہن بھئی پکھنو وی جیہڑے نا، اوہ پاٹ کے لگدے، تے میاں کے کدے نیں؟ کدی ویکھے بھئی میاں کے وی دسن کدے؟ اوہ میاں کے پتہ نہیں کدے شدے ٹر گئے۔ ہن عمران کے آئے۔ لیکن سید کفایت حسین کافی فرماندے نیں، کوئی گل باقی رہے گا، نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ ایہہ سارے آؤن جان والے نیں، نہ آؤندیاں تے جاندیاں رہنا اے، میرے نبی دا دین ہمیشہ رہنا اے۔ تے بھائیا جنہاں قربانیاں دتیاں اے، پیراں تے کھڑے رہیا اے ہن۔ ایہہ سرکار دا دین اے اور سرکار دا دین ہمیشہ رہے گا۔ ایہہ اللہ سوہنے دا وعدہ اے۔